تے چپ رہویں تے موتی ملسن، او تے صبر کریں تے ہیرا بہتی۔ ٹیں ٹیں اوئے کرے محمد تے نہ کچرا نہ کھیرا۔ تے کی ہویا جے میں قیدی ہویا، تے سدا نہیں قیدی ہی رہنا۔ اک دن مولا میل کراسی، اساں رل سنگتاں وچ بہنا۔ تے جیون جیون جھوٹا ای ناواں، تے موت کھلی سر اتے لکھ ہزار۔ تیرے تھیں سوہنے تے خاک اندر رل ستے۔ تے لکھ ہزار بہار حسن دی، تے اندر خاک سمانی۔ اجہی پریت لگا محمد، تیری جگ وچ رہوے کہانی۔ تے پینگھاں بہت ہلارے چڑھیاں، او تے ترت زمیں پر چڑھیاں۔ جیہڑیاں کڑیاں اوئے سوہرے گئیاں، تے او پیکے مول نہ وڑیاں۔ تے پھس گئی جان شکنجے اندر، تے جاں ویلن وچ گنا۔ رو نوں کہوے اج رو محمد، اوئے اج رویں تے مناں۔ تے ادھل گیاں نوں اے داج نہیں ملدے، او تے نہ یتیماں ماپے۔ جس گھر وچ اتفاق نہ ہووے، اوتھے ہوندے ای نت سیاپے۔ تے جیہڑیاں آپ مہاراں ہوئیاں، تے او خصماں توں ہو گئیاں۔ جس گھر عورت حاکم ہووے، اوتھے عزتاں کد رہیاں۔ واہ، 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 سبحان اللہ۔ لگیاں والے چپ نہیں کردے، بھاویں لے دئیے لکھ دلاسے۔ وچھڑ جاون یار جنہاں دے، او جاون کیہڑے پاسے۔ تے عاشق عاشق ہر کوئی بندا، تے عاشق بندا ای مر کے۔ زہر پیالہ کوئی نہیں پیندا، تے عاشق پیندا ای بھر کے۔ تے وچ سینے، واہ۔ باجھ جنہاں دے پل نہ گزرے، اج گزرے سال مہینے۔ کیا بات ہے۔ یار جنہاں دے غصے رہندے، تے کی اوہناں دا اوئے جینا۔ ہر دم دل نوں اے چنتا رہندی، تے بھل گیا کھانا پینا۔ تے دنیا ڈاڈھی اسیں آں ماڑے، او تے ڈردے اف نہیں کردے۔ وچھڑ جان محبوب جنہاں دے، او نہ جیوندے نہ مردے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔